اوئے مار دتا ای۔ یار ابا۔ اوئے مار دتا ای، کی کیتا ای؟ اوئے میری کھونڈی وی نہیں لے کے آیا توں۔ ابا، اوہ وی میں چک کے دینی سی تینوں۔ اوئے توں مینوں دسدا تے سہی۔ اوئے، اوئے۔ او ٹر پو ابا ہن ٹر۔ او اندر ریڑھی پئی، میں چکنا آ۔ ہائے۔ چل۔ اوئے۔ او توں بڑا ظلم کرن ڈیا ایں اوئے۔ ہاں، ابا، اک تے توں بڑا پریشان کرنا ایں۔ اوئے۔ اپنا خیال نہیں رکھدا توں۔ ایتھے بیٹھ۔ ایتھے بیٹھ۔ اوئے۔ میں چلاؤن لگا گڈی ہن۔ او مینوں مارے گا، او مارے گا۔ او مینوں کیوں مارن دے چکر آ گیا؟ میں تیرے کول گیا۔ اے ہن کی کرنا اے؟ اوتھے تیرے پوترے نا، ہاں۔ اوتھے دیا کرن گے۔ او آ ویکھ۔ او توں میرے نال لگا کرن اوداں۔ اللہ دا واسطہ، اے میں تیرا ظلم کیتا اے۔ او میرے کول بہہ نہیں ہوندا۔ السلام علیکم۔ ابا جی میرے نوں چیک کرو۔ جی، کیا ہوا ہے بھائی جان آپ کو؟ آگے ہو جائیں ذرا، آگے ہو جائیں۔ ہاں، صحیح نہیں آ رہا آپ کو؟ ڈاکٹر صاحب، ساہ تے مینوں ہر چیز صحیح آ رہی اے۔ ٹھیک ہے۔ اوئے، اے مینوں لے گیا۔ کدھر؟ اے مینوں لکوں لے گیا۔ او مسئلہ پتہ کی بندا؟ جی، جی۔ مینوں کجھ سمجھ آپ نوں نہیں آندی۔ اچھا۔ او میں پیشاب کر کے آنا واش روم چ۔ ٹھیک ہے۔ جدوں واپسی آنا بسترے تے، بسترا میرا گلا ہویا ہوندا۔ ٹھیک ہے۔ او ملائک کہندے توں اتے پیشاب کر دینا ایں۔ اے ہن مینوں اوتھے مطلب کہ باہر درخت، اینا کو درخت آ، اینا کو۔ ٹھیک ہے۔ اوہدے تھلے اک پتلی جیہی چادر آ، اتے اوہ دو کو بوریاں جیہیاں دے کے مینوں اوتھے پا چھڈدے نیں۔ او مارن تے مینوں ایہہ ڈئے نیں۔ ابا، ہاں۔ توں دوائی لینا اے یا میری شکایتاں لاؤنا اے؟ او جو تیریاں کرتوتاں نیں میں تے اوہی دسنیاں نا ڈاکٹر نوں۔ ڈاکٹر نے دیکھیا مینوں کڈی عزت نال لے کے آیا۔ کڈی عزت نال لے کے آیا۔ اے عزت نال لے کے آیا۔ او توں تے آ ویکھیں، ویکھیں۔ ہاں، او آ وے، ایداں دیاں حرکتاں کردا۔ مینوں مارن دے چکراں چ کیوں چلے گئے یار؟ میں تہاڈا کی بنایا؟ ایداں گڈی لے کے دینا، گھر پوتریاں تیریاں نوں۔ اوئے آ وے، آ وے، میرے تے رحم کر، میں تینوں اگے ہی سمجھایا سی۔ اینوں دیو ٹیکا وڈا سارا۔ ٹھیک ہے، ایسے لٹائیں وہاں پہ۔ اچھا۔ او میں اٹھ کھلواں گا اوئے، او میں اٹھ کھلواں گا اوئے، میں اٹھ کھلواں گا۔ ہائے۔ ڈاکٹر صاحب۔ اوئے۔ جی، جی۔ اوئے۔ آ، میں خود دی باہر چھڈ آواں۔ اوئے۔ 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 جی، کپڑا ہٹائیں سائیڈ پہ یار۔ اوئے۔ کیا مسئلہ ہو رہا ہے؟ اوئے۔ بازو سیدھے کر لیں آپ۔ اوئے، اوئے، ڈاکٹر صاحب، مینوں نا ٹھنڈ بڑی لگدی آ۔ ٹھیک ہے۔ اک مینوں اک خوراک نہیں دے رہے۔ ٹھیک ہے۔ جے میں اینوں کہنا، او نال دی میری نوں تقریباً کوئی 8-9 سال ہو چلے نیں۔ ٹھیک ہے۔ او ہو گئی اللہ نوں پیاری۔ ٹھیک ہے۔ تے میں اینوں آکھیا، میں کہیا، پتر، کوئی میرا ماڑا چنگا، میرا وی کوئی کر دے، چلو میرا کوئی خیال رکھے گا، توں باہر کم تے۔ اوہنے میرے نا کاروبار تے نگاہ رکھی آ۔ کیا کاروبار ہے آپ کا؟ میرا کاروبار ہیگا لکڑی دا۔ اچھا، بہت، لکڑی؟ کون سا کاروبار؟ پورے پاکستان چ کاروبار آ۔ اچھا۔ لکڑی دا۔ پھر تو کافی بڑا کاروبار ہے۔ بہت وڈا کاروبار آ میرا لکڑی دا۔ کیا کام ہے آپ کا؟ کم ایہہ آ کہ میں درختاں نالوں نا سک لا کے نا اوہ ویچدا۔ صحیح۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، آپ چیک کریں۔ اوئے۔ میں اس کی قمیض ہٹاتا ہوں۔ اوئے۔ اس کی قمیض۔ اوئے، ظالما، بس، بس، اوئے۔ آرام سے، آرام سے، آرام سے۔ ٹھیک ہے۔ اوئے۔ یہاں پہ درد ہے آپ کو؟ آرام سے، آرام سے، آرام سے۔ ہائے۔ ٹھیک ہے، آپ کو انجیکشن لگا دیتے ہیں ابھی فی الحال کے لیے، وہ آپ کو آرام آ جائے گا بعد میں۔ میڈیسن لکھ دیتے ہیں آپ کو، وہ بھی ہٹ جائے گا۔ او ڈاکٹر صاحب، اینوں کتے سائیڈ تے کر کے نا کوئی خوراک میری دا وی کوئی تربیت کر دے، کوئی چنگی خوراک دیا کرے، سکیاں روٹیاں دیندا مینوں۔ کنوں آپ کھا لیندے، چھل کے مینوں دیندا۔ تے میں کیلیاں دا کہنا بھئی کیلیاں دے بیج لیا کے، کیلے کھا کے، چھل کے کھاندا آپ تے چھل کے مینوں کہندا توں کھا۔ ہاں؟ سنیں نا، اسے کیلے دیتے ہیں، قبض ہو جاتی ہے۔ ایہہ بہانے، سارے بہانے ایہناں دے۔ دیتے ہیں، کھانسی زکام ہو جاتا ہے۔ اگے کہہ رہے بہانے، سارے بہانے۔ ابھی تھوڑی دیر پہلے آپ کو کہہ رہا تھا کہ یہ میری شادی نہیں کرواتا۔ اب دیکھو، 80 سال ہو گئے، اس کی شادی کیسے کروائیں اس کی؟ شادی کی عمر تو نہیں ہے اب آپ کی۔ ہمارے پنجابی دی مثال آ، بڈھے وارے دی شادی، ٹریکٹر تے لگی ٹیپ، دوجیاں دے کم آؤندی اے۔ تے اینوں ایہہ گل سمجھ نہیں آؤندی ساڈے کول۔ یہ کیا ہو رہا ہے آپ کو؟ سکون نال پتہ لگنا۔ آپ اٹھو۔ ابھی انجیکشن لگانے لگے ہیں آپ کو۔ یہ کیا انجیکشن؟ جی جی، ابھی انجیکشن لگانے لگے ہیں ان کو۔ بس لگ گیا، لگ گیا، لگ گیا۔ ٹھیک ہے، ڈاکٹر صاحب۔ جی جی۔ اس کی میڈیسن لکھ لیں۔ جی، میڈیسن لکھ دیتے ہیں۔ ان کو لے جائیں آپ۔ آ مری، آ نالائق، آ میری جتی پھڑا دے۔ آ میری جتی پھڑا دے۔ ہائے، ہائے، ہائے اللہ۔ ٹھیک ہے، ان کی میڈیسن لکھ دی ہے میں نے۔ او مروا تا۔ جا کے بھی میڈیکل اسٹور سے لے لیں، ان کو کھلائیں۔ ڈاکٹر صاحب، بالکل نا، فیس میں تھوڑا کم کروا دیں اپنی۔ جی جی۔ وہ تو 1000 روپے فیس آپ کی۔ آہو، لے، پیریں پے جا، پیریں پے جا، پیریں پے جا، پیسے دین دے، او توں مر جانا ایداں ای، پیریں پے جا۔ بابا جی، چپ کر جائیں، میں کر رہا ہوں۔ ٹھیک ہے، سگنیچر میں نے کر دیا، لڑکا باہر ریسیپشن میں بیٹھا تو وہ کر دے گا آپ کی۔ پیریں پے جا، اینوں کہہ معاف کر دے، اسی غریب آں، اسی منگ کے کھانے آں۔ پیریں پے جا۔ ہاں، پیریں پے جا۔ ہائے۔ لیاواں کھوتا ریڑھی؟ ہاں، نہیں، نہیں۔